مومن کے بلاما رتب معاویہ دے ایمان والے من گئے شاہ مصطفیٰ دے مومن کے بلاما رتب معاویہ دے ایمان والے من گئے شاہ مصطفیٰ دے مومن کے بلاما دن رات معاویہ دے بولن جو بول سب دے ارشاد مصطفیٰ دے اس دان اعتماد مومن کیویں بلاما رتب معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کیویں بلاما سر سر کشاش جس نے پیروں تلے دبائے جس نے مٹائے اکتر کئی کفر دے فسادے مومن کیویں بلاما رتب معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے اور جس دم معاویہ نو صدیاں بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی جس دم معاویہ صدیاں نبھائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی لیکن قیام و حفاں ہے دھاندلی بچائی شاید انہاں کیتی بیعت حسن دیا دے مومن کیویں بلاما رتب معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے نہج البلاغت وچ خطبہ شاعری دا حضرت معاویہ سائیں کاتب رہا اجازت ملی اللہ بھی گال کرنے مختصر صاحب جی کاتب رہی آتے جائے قرآن لکھنا رہو گئے اتنی یاد اسم جہنے سے سہلے قرآن لکھنا رہے گو کاتب رہی کاتب رہی نہج البلاغت وچ خطبہ شاعری دا حضرت معاویہ سائیں کاتب رہا رہی دا کم ترے تھے ملکوئی پیدان گل سجیدہ پر حق بیان کرنا ایک بہترین جہادے مومن کیویں بلاما رتب معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے